ایک دفعہ حضور نبی علیہ السلام آپ اپنے غلاماں دے نال جنگل کے اندر گئے تے پیاس لگی صحابہ نو، عرض کردے نے سونیا ماداغ تے نینا والیا پیاس لگی ہے تے پانی بھی کول کونی کنواں بھی ڈھونڈیا نہیں ملیا تے حضور نبی علیہ السلام دی سامنے نظر او سامنے ایک بکریاں چرانے پئی، وعلیکم السلام، بکریاں چرانے والے تے پئی، آپ گئے جا کے کیا کہ اے چراویا مینو بھی تے میرے یاراں نو پیاس لگی ہے، ترے بڑی لگی ہے تے اپنی بکری دا کسی دا دودھ چوڑ دے یا دے دے۔ تے اس طرح سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی صورت مبارک نو ویکھ رہا ہے کہ آنا ہے سونی شکل والیا سونی صورت والیا، میں تو غلام ہاں، اے بکریاں میریاں نہیں میرے مالک دیاں نہیں، اگر اج دودھ کٹ ہویا تے مینوں سزاواں دے گا لہذا میں دودھ نہیں دے سکتا۔ حضور نے پھر فرمایا آخیا چلو تو انج کر بکری دا دودھ نہیں دے سکتا، اے جڑی چھوٹی جی بکری دی بچی ہے دا دودھ دے سکنا ہے نا، تے آندا ہے کہ تہاڈا چہرہ بڑا سوہنا ہے، سمجھدار بھی لگدے ہو تے سونی صورت والیا گلاں بچے والیاں کردے ہو، اے بکری دی بچی جڑی چھوٹی جی کدے دودھ دے سکدی ہے؟ حضور نبی علیہ السلام نے ارشاد فرمایا اے غلام تو ایک بس اجازت دے دے کہ چولو، تو اجازت دے دے چولے، کہنا جو دو ہی نہیں سکتی۔ حضرات توجہ کرنا، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا آپ نے کیا بشی غلاما ایک دفعہ تو سانو کہہ دے صحیح کہ چولو وانا بچے والیاں گلاں کر دیو، اے سونی صورت والیا اے بکری دی چھوٹی جی بچی والے دودھ نہیں دے سکتی۔ میرے کریم نبی رحم الرحیم نبی رحمت للعالمین نے آپ نے رحمت بھریاں نگاہاں دے نال بلال نو ویکھیا، میرے آقا نے ارشاد فرمایا اے غلاما تو کہتے چولو، کہتے چلو جی میرے کہن نال کیڑا بکری نے دودھ دینا چولو۔ میرے آقا نے اپنے غلام نو ارشاد فرمایا غلامو آقا حکم ہوئے، میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا او جڑی سامنے بکری دی چھوٹی جی بچی لے کے آؤ، انہوں لے آتا گیا۔ میرے آقا نے اپنا جناب والا دستے مبارک انج سجا ہاتھ اس چھوٹی جی بٹھوری تے بکری دے پستان تے لگایا، اللہ نے میرے نبی دی ہاتھ دی برکت دے نال او چھوٹی جی بکری دی بچی دے تھنا دے اندر دودھ عطا فرمایا۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جناب والا ادھروں بکری دودھ دو رہے ہیں، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو سرکار دی چہرے والے انج ٹکی ٹکی لگا کے ویندے پنے، کسی نے جناب والا کی خوب نقشہ کھینچا ہے کہ بلال جناب والا کی نقشہ ہونا جدو بلال نے آقا دی صورت کو تک دیا ہونا، شاعر دا قلم اٹھیا، شاعر آندہ ہے کیسا وہ سما ہوگا کیسی وہ گھڑی ہوگی، کیسا وہ سما ہوگا کیسی وہ گھڑی ہوگی، جب پہلی نظر ان کے اور چہرے پہ پڑی ہوگی۔ ساڑھا ایمان تے ساڑھا یقین ہے ایک کملی والا گمبد خضرا والی سرکار قبر دے اندر جناب والا تشریف لے کے آنگے، سارے میرے پڑھا جدو سرکار دو عالم ساڑھیاں قبرہ دے اندر آنگے، اسے وقت بس یہی سما ہوئے گا اوہ کیسا وہ سما ہوگا کیسی وہ گھڑی ہوگی، جب پہلی نظر ان کے اور چہرے پہ پری ہوگی۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دیا آپ کی صورت تک دا پہ حضور بکری دے اس بچی دا دودھ دھو رہے نے، میرے کریم نبی نے برتن بھریا گیا، میرے آقا نے خود بھی تناول فرمایا، آپ کے یارہ نے بھی دودھ پی لیا۔ حضرت بلال حبشی رضی اللہ
تعالیٰ نو اپنو بھی جناب اللہ دودھ نامل فرما لیا وے. سرکار دو عالم نے آپ دا شکر ادا کیتا اور اپنا اس طرح دستے مبارک اپنا ہاتھ مبارک اس بکری دی بچی دے پستان دے لگایا, اپنی اصلی حالت دے اندر چلے گئے. حضرت بلال حبشی میرے آقا کی طرف دیکھ رہے ہیں. حضور نے بلال کا شکریہ ادا کیتا, شکریہ ادا کر کے آپ چل پے. جو دو تک میرے کریم نبی اکھا تو اجل نہیں ہوئے, بلال میرے آقا نو پچھوں تک دے رہے ہیں. چند دنوں تو بعد حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم رات نو رحمت العالمین سن, رات نو امیہ دی ویلی تے اندروں گزر ہویا نا, تے اندروں ہائے ہائے دی آوازاں آندیاں, جویں کوئی بیمار ہوندا ہے ہائے ہائے دی آوازاں آندیاں. ہے کافر دی ویلی, ہے دشمن دی ویلی, لیکن میرے نبی تے سارے واسطے رحمت العالمین نا, میرے نبی تے سارے واسطے رحمت العالمین نے. میرے نبی جدوں اندر گئے نا تے ایک حبشی دا وہی غلام بیٹھا, حضرت بلال بیٹھے نے, وہ تو کلمہ نہیں پڑھیا اور انج کرتے قمیض اتری ہے, سخت سردی ہے, پو دیاں راتاں نے, اور باہر وچ بیٹھا ہے ویلے دے اندر چکی چلا رہا, نال ہائے ہائے دی آوازاں لگا رہے. آپ نے پوچھا غلامہ تو قمیض اتاریا ہے اتنے بیٹھا خیر ہے؟ آخیا میری طبیعت ٹھیک نہیں سی, میں چکی چلاندا چلاندا سو گیا تے میرے مالک نو پتہ چل گیا, میں سو گیا, اس نے میری قمیض اترواتی ہے زیادہ اتنے. اور روایت اندر آتا ہے کہ جو آپ نے پوچھا نا بھی تینوں کی مسئلہ ہے, تو وہ حضرت بلال نے اجے نہیں ویکھیا کہ کون نے, اگوں آندے نے جاؤ چلے جو اتنے کوئی کسی دا نہیں, کوئی کسی دا خیر خواہ نہیں. اس طرح کہ حضور نبی علیہ السلام نے جو گل پوری سن نہیں لاتی, آپ چلے گئے تے پچھوں آنے میں کیا سی نا اتنے کوئی کسی دا نہیں. حضور خاموشی نال باہر چلے گئے, کہندا میں کیا سی نا کوئی کسی دا نہیں. چند لمحے تو بعد رحمت للعالمین شفیع المذنبین حبیب کبریا تاجدار بدہا میرے تواڈے کریم آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, آپ نے ایک ہاتھ دے اندر دودھ والا پیالہ پکڑے, ایک ہاتھ دے اندر بخار والی دوائی پکڑی. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لے غلامہ اے سونی صورت والے تسی تے وہی ہو, تسی تو وہی ہو جنہاں نے چھوٹی جی بکری دے پستانہ دے اندر دودھ کر لیا سی, تے تسی تو او کہ اگر میں آرام کیتا تے میرا مالک میں مارے گا, سویرے ٹارگٹ پورا نہیں ہونا جنہ اس میں دیتا, سزاواں دے گا. آپ نے فرمایا پریشان نہ ہو, جنہ کوئی نہ ہوئے اوندا محمد ہوندا ہے. آئے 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 آئے, فرمایا پریشان نہ ہو جنہ کوئی نہ ہوئے اوندا محمد ہوندا ہے. حضور نے اپنی کالی کمری والی چادر اپنے تو اتار کے بلال دی بلال لیٹ جاؤ. سرکار ایک دن نہیں دو دن نہیں جننے دن حضرت بلال حبشی آپ بخار آپ دا ٹھیک نہیں ہویا, میرے آقا روز آندے نے بلال رام کردا ہے سونا چکی چلا لے. ہن حضرت عامر نے کلمہ پڑھیا, امیہ دے جڑے چاچے دے پتر دے کول سی, وہ ملازم سی, نوکر سی, تے او ان بڑیاں مارا مار دے حضرت عامر نو. تے امیہ دا بلال او جڑا ہے نا اس نے عامر نے کلمہ پڑھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم دا, تے چلا درا نو سزاواں دئیے. او آپ مار رہے سن تے آپ اگو کلمہ طیبہ دیا سزاواں دے رہے سن. آپ نو انہوں نے کوڑا پکڑایا اور کوڑا پکڑا کے کیا اے عامر نو مار. جدو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نے کوڑا ہاتھ دے اندر پکڑیا نا تے انج کیتا تے ہاتھ کمبل لگ پئے, ہاتھ کمبل لگ پئے, کیونکہ سرکار دی محبت سینے دے اندر بہ گئی سی سرکار دا. اور جدو ہاتھ کمبے دا تے آپ نے کوڑا پھینکیا اور دوڑ گئے, انہاں لگدا ہے اے بھی اسے محمد دی زلفاں دا قیدی ہو گیا. جدو گئے تو نہ کیا کہ بلال اے تو کی کیتا ہے, کہندا ہے کہ میں نہیں مار سکتا. کیوں؟ آکھیا کہ جس نبی دی وجہ تو تسی سزاواں دیندے پے ہو, نبی بھی سچا ہے, اوندا دین بھی سچا ہے, او نبی بھی سچا ہے, اوندا دین بھی سچا ہے. اور انہوں نے حضرت بلال حبشی رضی اللہ عنہ سزاواں دینیاں شروع کر دیا. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو سزاواں دیندے نے, کہندے نے بلال محمد دا کلمہ وہ چھڑ دے تینوں مار نہ چھڑ دے وانگے. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دینے او ظالمو اپنے ظلم دی حد کر لو, ساتھوں یار دا نا نہیں چھڑنا. اپنی ظلمہ دی حد کر لو. حضرات توجہ کرو, جو تتیاں ریٹا تے لٹایا گیا, ہتھاں تے میخا ماریا گیا, شاعر دا قلم اٹھیا, شاعر آندا ہے بلال آکھیا ہونا پویں اگ تے یار لٹا لے, پویں اگ تے یار لٹا لے,
او میرے ہتھوں دے میخ دلال میں کلمہ نہیں چھڑنا او نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا پویں اگ تے یار لٹا لے او میرے ہتھوں تے میخ دلال میں کلمہ نہیں چھڑنا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا گزر ہویا تے اندروں احد دیاں آوازاں آندیاں پیاں نے، اندروں احد دیاں آوازاں آئیاں۔ حضرت ابو بکر صدیق نے انج میے ول چھاتی ماری نا تے حضرت بلال اٹھا کے میاں مار دے، جدوں میاں مار کے تھک گیا نا، جدوں نے ویکھیا میں نہیں سزاواں دتیاں نے، بلال ایک انچ بھی پیچھے نہیں ہٹدا پیا، اندا ایمان بڑا پختہ ہو جا رہا ہے، جویں جویں سزاواں دیندے پئے تے ایمان پختہ ہو رہا ہے۔ آکھیا بلال ایک شرط ہے کی؟ آکھیا کہ اگر تو اس محمد دا کلمہ چھڑ دوے تینوں میں آزاد کر دیواں گا۔ آکھیا ہون جان تے جا سکتی ہے، کملی والے دا کلمہ نہیں جا سکتا، ہون جان تے جا سکتی ہے، کلمی کملی والے دا کلمہ نہیں جا سکتا۔ جدو مار کے تھک کے چلا گیا، حضرت ابو بکر صدیق اندر گئے، جا کے کہندے نے اے بلال اے امیہ کیوں ماردا سی؟ آکھیا میں تیرے تے اپنے آقا دا کلمہ پڑھدا اس واسطے امیہ ماردا ہے۔ آکھیا بلال کلمہ ہولی پڑھ لے کر۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ دیاں جناب اکھاں دے اندر آنسو آ گئے، آپ کہندے نے میرے ویر ابو بکر میں پڑھدا تو ہولی ہاں، میرے منہوں اچھی نکل جاندا ہے، میں پڑھدا تو ہولی ہاں، میرے منہ اچھی نکل جائے۔ حضرات توجہ کرو، حضرت بلال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دیا ہاواں تے چیخاں نکل گئیاں، روندے روندے اکھاں نم تے سرکار دی بارگاہ دے اندر چلے گئے۔ سرکار دی بارگاہ دے اندر جا کے عرض کردے نے سونے مادات دے نینا والیا، وہ دعا دے مکھڑے والیا، بلہ دیاں ظلفاں والیا، یاسین دے سیرا والیا، ماداخ دے کجلے والیا، یوہا دے لبا والیا، یاد اللہ دے عطا والیا، سونے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو بکر کیوں ہے؟ میرا وجدان کہتا ہے ابو بکر کیا ہونا ہے؟ کالا رنگ تے حبش دے ورین والا او کیتا عشق بلال نے دل لا کے کافر آیا کہ اوے کلمہ چھڑ دے تو، اوے پتھر مار دے تلیاج او کلے لاکھے تے بلالا کے اکل اور نہیں چڑھنا پامیں ویکھ لو تسی او ٹل لا کے او روپ بلال دا او رب وڈ چھڑیا او ہر غور دے متے تے تل لا کے اور روپ بلال دا اور رب وڈ چھڑیا ہر عورت متے تے اور تل لا کے۔ میرے کریم نبی نے فرمایا ابو بکر کی جانا ہے؟ حضرت ابو بکر صدیق سرکار دی بارگاہ دے اندر عرض کردے نے سونیا مادا دے نینا والیا او دعا دے مکھڑے والیا، سونیا تیرا غلام ہے امیہ دا نوکر کلمہ تیرا پڑھنے والا ہے۔ میرے آقا نے فرمایا کی آنا چاہنا ہے؟ آدھا ہے سونیا او کافر بڑے ظلم کر دینے، بڑیاں سزاواں دین دینے، سونیا تیرے بلال دا جویں جویں سزاواں دین دینے تیرے بلال دا ایمان پکا ہوندا جاندا ہے۔
سونیا جویں جویں سزاواں دے پینے تیرے بلال دا ایمان پکا ہوندا ہے سونیا میں بلال دی آزادی چاہنا وا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم فرمایا کی چاہنا ہے سونیا مینوں آزاد کرانا چاہنا وا میرے کریم نبی نے اپنے جیب دے اندر اپنا ہاتھ مبارک پایا حضرت ابو بکر صدیق نے فدا قومی یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تو قربان میں بھی تے تواڈا غلام نا بلال بھی تواڈا غلام نا بلال میرا بھی تے ویر نا سونیا اگر ابو بکر نو اپنی ساری دولت بھی بلال دے بدلے دینی پئی میں ابو بکر دے دیواں گا سونیا تیرا بلال لے آواں گا سونیا تیرا بلال لے آواں گا میرے کریم نبی نے آپ نے دعا فرمائی وے حضرت ابو بکر صدیق امیہ دی ویلی ور گئے نے امیہ مار دا وے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ جناب والا او امیہ کافر رو فرماندے نے او کافرہ بلال نو نہ ماریا کر بلال تے ظلم نہ کریا کر امیہ کافر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ویکھ کے آندا ہے اوے ابو بکر تینوں اینا ترس آندا ہے تینوں اینا جناب والا ایندے تے ترس آندا وے اے تینوں برداشت نہیں ہوندا تے تو اینوں خرید لے حضرت ابو بکر صدیق دے پہلے ہی ایسے کام واسطے ہوئے سن آپ نے کہا کافرہ مانگ لے جو منگنا مانگ لے جو منگنا ہے ابو بکر دیوے گا تیرے کلوں سرکار دا غلام لے کے چلا جاوے گا حضرات توجہ کرنا اس کیا میں غلام دے بدلے غلام لیواں گا ایک کالے رنگ والا غلام ہے میں جناب والا سونی صورت والا بڑا حسن و جمیل تے جناب والا نوجوان غلام لواں گا نالے 1000 اشرفیہ دینار لواں گا پھر بلال دے دیواں گا حضرت ابو بکر مسکرا کے دنے کافرہ بس کیتیا کافرہ بس کیتی آپ جناب والا کوئی کہتا ہے آپ تے غلام کافر سی بڑا سونا نوجوان ایک روایت اندر ہے سرکار ابو بکر منڈی چ گئے نے غلاماں دی منڈی دے اندر گئے نے اوتے کو سونی صورت والا خوبصورت ایک کافر غلام خریدیا وے نالے 1000 شریفی لیے امیہ دے کول چلے گئے نے جا کے غلام بھی دتا وے پیسے بھی دتے نے بلال لے کے چلن لگے جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی کنڈ ہوئی ہے امیہ بڑے کہہ کے لا کے اسیا بڑا اچھی آواز لا کے اسیا آپ فرماندے نے کافرہ ہس کیوں رہا میں انج کہہ کے کیوں لا رہا میں آندا ابو بکر میں سنیا تو بڑا سمجھدار تاجر ہے بڑا بڑی پچیتی بندہ میں ہمیشہ نفع کمایا ہی آج گھاٹے دا سودا کر کے جا رہا ہے آکھا کنج گھاٹے دا سودا کر دے آکھا تو غلام دے بدلے غلام دیتا کالے رنگ والا غلام لے کے جا رہا ہے سونی صورت والا غلام دے رہا ہے وہ جوڑتے ایک برابر نہیں سی تو 1000 اشرفی بھی دے کے جا رہا ہے 1000 دینار بھی دے کے جا رہے ہیں آج گھاٹے دا سودا کیتا ہی جناب ابو بکر جلال دے اندر آئے کہندے نے کافرہ وہ جڑا تینوں غلام دے رہا ماں وہ رنگ دا سونا ہے لیکن سینے دے اندر کفر پریا ہے جڑا تیتھوں غلام لے کے جا رہا ماں رنگ دا کالا ہے وہ سینے میں عشق مصطفیٰ پریا ہے وہ جڑا تیتھوں غلام لے کے جا رہا وا او جناب والا او رنگ دا کالا ہے لیکن سینے وچ عشق نبی پریا ہویا ہے حضرات توجہ کرنا امیہ کافر چپ ہویا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ لے کے جا رہے راستے دے اندر حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے جناب ابو بکر بنے ہوئے نے آپ ادنے بلال کی بنا ہے کہنا ہے کہ تو اون دے کولوں تے لے کے آ گیا ہے تسی اون دے کولوں تو
آزاد کروا لیا ہے تسی مینوں اپنا غلام تے نہیں بناؤ گے اون دے طرح سزاواں تے نہیں دو گے اون دے طرح مینوں تکلیفاں تے نہیں دو گے حضرت ابو بکر فرماندے نے بلال غم نہ کر پریشان نہ ہو ہن اسی تینوں اوندا غلام بناواں گے جندی کل کائنات غلام ہن اسی اونوں تینوں اوندا غلام بناواں گے جندی کل کائنات غلام ہے حضرت ابو بکر دے نال حضرت بلال جا رہے نے جدو چوکھٹے مصطفی ہے جدو جناب والا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے سرکار انج ول تکیا میرے حضور مسکرائے ادھروں شاعر دا قلم اٹھیا شاعر آندا ہے جدو حضرت بلال نے میرے آقا نو تکیا ہونا ہے اوے کیسا وہ سما ہوگا اوے کیسی وہ گھڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی میں دعا کرنا جڑا میں نہ مل کے پالے قبر دے اندر جدو سرکار آ جان اس وقت بس فرشتے اے کن کیسا محبت نہ پڑھ کیسا وہ سما ہوگا کیسی وہ گھڑی ہوگی جب پہلی نظر ان کے وہ چہرے پہ پڑی ہوگی جدو فتح مکہ دا ہویا ویلا جدو مکہ فتح دا ویلا ہویا میرے آقا نے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میں آج بلال دی شان عشق مصطفیٰ پڑھتا پیا وا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جناب والا کیا بلال کعبے دی چھت تے جا کے اذان پڑھ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کعبے دی چھت تے گئے نے خاموشی نال کھڑے ہو گئے نے میرے آقا نے آواز ماری بلال خاموش کیوں میں اذان کیوں نہیں پڑھدا ہن کی سوچدا پیا آندا سونے وہ دعا دے مکھڑے والیا واللیل دیاں زلفاں والیا یاسین دے سیراں والیا یاد اللہ دے ہتھاں والیا یوہا دے لبا والیا سونے ہون تک تے اذان جدو مدینے دے اندر سا اذان کعبے ول دے کے پڑھدا سا میرا منہ کعبے ول سی سونے اج کعبے دے اوتے ہن اذان کدھر منہ کر کے پڑھا میرے آقا نے فرمایا بلال میں کعبے دا بھی کعبہ واں تو میرے ولے ویکھ کے اذان پڑھ آئے تو میرے ولے ویکھ کے اذان پڑھ میں کہ جناب حضرت بلال حبشی آندے ہون گے آپ فرما دے ہون گے کہ میں نہیں وی اوے میرا مرشد اونچا اوے نہ اونچیاں سنگ میں لائی تے صدقے جاواں انہاں اونچیاں کولو جنہاں نیویاں نال نبائی ہو میں آنا پھر جناب والا شاعران دا ہونا ہے شاعران دا جناب والا توجہ کرنا کہندا ہے گل لا کے کملے کو جینو آئے ہائے اوے گل لا کے کملے کو جینو اوے لجپال نے کرم کما چھڑیا سانو منگنا پیا نہیں دھر دھر تو ایسا خیر سکینے پا جڑیا
اوے مینوں منگنا پیا نہیں در در تو ایسا خیر سخی نے پا چڑیا۔ ایک دن جناب والا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا معراج تو واپس آئے، میرے کریم آقا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جناب والا بیٹھے ہوئے نے، کیونکہ جو معراج تے گئے، جو جنت دے اندر گئے، میں پہلے بھی گل دس چکیا ہوں حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اتنی شانہ نے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کل بھی آپ دے سامنے میں عرض کی تھی۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم جدو آپ جناب والا عرشہ تے گئے، جنت دے اندر جناب والا جدو گئے، بلال زمین تے چلدا وے، بلال دے پیراں دی آواز جنت آندی ہے۔ حضرت جناب والا بلال زمین تے بولدا وے، بلال دے بولن دی آواز جنت آندی ہے۔ بلال دی بولن دے نہیں، میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بلال جدو ساہ لے رہا سی اون دے دل دی تڑکن بھی جنت دے اندر سنی دی۔ جنتی حوراں دی ملکہ کریم نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ تے اندر کہندی سونیا تسی رحمت العالمین مینوں کچھ عطا کرو۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جا تینوں میں اپنا بلال عطا کیتا۔ او جناب والا حوراں دی ملک آندی ہے سونیا کسے کول ابو بکر جیا سونا وے، کسے کول عمر جیا سونا وے، کسے کول عثمان جیا سونا وے، کسے کول علی المرتضیٰ جیا سونا وے ہونا ہے۔ سونیا میرے واسطے کالے جے ننگ والا او غلام رکھ چھڑیا جے۔ میرے کریم آقا دی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر جدوں حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دی شان دے بارے آپ دی ذات دے بارے او جنتی حوراں دی ملکہ نے گل کیتی، اس وقت جناب توجہ کر رہا ہوں میرے کریم نبی جلال دے اندر آئے، روایت دے اندر آندا ہے، حدیث دے اندر آندا ہے، سرکار دے چہرے دا رنگ سرخ ہویا۔ میرے کریم آقا غصے دے اندر فرماندے نے او سن جنتی حوراں دی ملکے اے تے میں تینوں کہہ رہا ہاں تینوں بلال دیتا، حالی بلال نو پوچھنا ہے تینوں قبول دا کہ نہیں قبول دا۔ جدو میرے کریم آقا معراج تو واپس آئے نے بڑا خوشگوار موڑے بلال ہی مسکرا رہے نے۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے بلال بڑا خوش لگ رہے میری اس گل دا جواب دے، میرے ایک سوال دا جواب دے۔ ان فدا قومی یا رسول اللہ میرے ماں باپ حکم کرو سونیا حکم کرو۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کسی انسان دی شادی اگر کسی بشر دی شادی جنتی حوراں نال ہو جائے پھر جنتی حوراں دی ملکہ ہو جائے او انسان کے ہو جاوے گا۔ حضرت بلال حبشی بڑے کھل کے مسکرائے کہندے نے سونیا او بڑیا مقدرہ والا ہوے گا، او بڑیا قسمت والا ہوے گا، او بڑیا شانہ والا ہوے گا۔ او کیوں نہ شانہ والا ہوے جڑا جیندے جاگ دی جنت دے اندر چلا جاوے گا۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بلال بڑا خوش ہو رہا میں اگر تیری چچا دی جنتی حوراں دی ملکہ نال کیتی جائے۔ حضرت بلال حبشی اتحیات دی شکل دے اندر بیٹھ کے تو زانو ہاتھ بن کے اکھاں چانسو لے کے کہندے نے سونیا میں مارا تواڈے واسطے کھادیاں سن جنتیاں حوراں واسطے نہیں۔ سونیا میں مارا جنت واسطے نہیں کھادیاں، سونیا میں تے تیری ذات خاطر کھادیاں، سونیا مارا تیرے واسطے کھادیاں جنتی حوراں واسطے نہیں کھادیاں۔ سونیا اگر میری شادی جنتی حوراں دی ملکہ نال ہو جائے سونیا پھر میں تواڈی خدمت کیویں کراں گا۔ حضرات توجہ کرنا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اچھا بلال اسی تیری خدمت تو بڑے خوش ہو گئے، تو ساڈے نال پیار کر رہے اسی بڑے خوش ہو گیا، تو بڑا تابع دار ہے، تو ساڈا خدمت گزار ہے، تو ساڈی نوکری کر رہے ہیں، اسی تیرے تو بڑے خوش ہاں، اج ساڈا دل کردا ہے تینوں کچھ عطا کریے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آقا دی بارگاہ دے اندر عرض کرتے نے سونیا میں نبیاں دے سردار دا غلام مینوں ہور کچھ نہیں چاہیدا۔ سونیا میں نبیاں دے سردار دا غلام مینوں ہور کچھ نہیں چاہیدا۔ میرے نبی بار بار کہندے رہے، حضرت بلال بار بار ایک لفظ دہرا رہے نے، آخر جدوں میرے نبی نے زیادہ اصرار کیتا اتحارہ کیتا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دی بارگاہ دے عرض کرتے نے سونیا اگر تو کچھ عطا کرنا جے بس میری ایک کوئی خواہش ہے میں جویں ایتھے زمین تے رہ کے تہاڈا خدمتگار ہوں، تہاڈی خدمت کرنا وا، تہاڈی نوکری کرنا وا۔ سونیا میرا دل کردا ہے میں کل قیامت تو بعد جدوں جنت دے اندر جاواں گا میں جنت دے اندر بھی تہاڈا خدمتگار بن جاواں۔
سونیا میرا دل کرتا ہے میں جنت کے اندر بھی تہاڈا خدمتگار بن جاواں۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں یہ گل کیتی آپ نے فرمایا بلال اوے سن لے غلامو تسی بھی سن لو، جاؤ پھر سب تو پہلے جنت کے اندر بلال جائے گا۔ اور سب تو پہلا بلال جائے گا۔ حضرات توجہ کرنا، صحابہ نے نبی دی بارگاہ دے اندر کی فدا قومی یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تو قربان، سونیا اسا تو سنیا سب تو پہلے تسی جانا جنت دے اندر۔ آپ نے فرمایا جو تساں پہلے سنیا وہ بھی ٹھیک سنیا، جو اج سن دے پئے ہو وہ بھی ٹھیک سن دے پئے ہو۔ صحابہ نے عرض کی سونیا سمجھ نہیں آئی، حضور نے فرمایا جس سواری تے بیٹھ کے میں محمد نے جنت دے اندر جانا ہے اس سواری دی مہار بلال دیا توئے گی، اور بلال اگے اگے جائے گا، محمد دی سواری پیچھے جائے گی۔ جڑا سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کر لوے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات نال محبت کرے، پھر اللہ تعالیٰ اے ہوتیاں ہی شانہ عطا فرماندا ہے۔ آؤ میں اگلی گل کر دیواں، آخری حدیث پاک بیان کر کے میں اپنا موضوع کلوز کر لگا۔ ایک دن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ، موضوع چونکہ عشق رسول ہے تے پھر میرا دل کرتا ہے کہ میں اگر صحابہ دے اندروں ادنا غلاماں دے اندروں کسی دا عشق ویکھیا ہے تے وہ بلال ہے۔ اور پھر عاشقی نہیں ہے، عاشقی صادق بھی ہے، اور پھر عاشق صادق نہیں ہے، امام العاشقین بھی ہے، عاشقاں دے سردار بھی نے۔ آؤ میں حدیث پاک تو ثابت کر دیا اس گل دی میں جڑی آپ کے سامنے گل کیتی ہے امام العاشقین دی، کیا امام العاشقین نے آپ عاشقاں دے امام نے؟ میں آؤ سرکار دی حدیث پاک ایک ہی حدیث پاک کر کے میں اپنا موضوع کلوز کراں گا۔ ایک دن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اذان دتی، ایک مائی سی ٹیلے تے کار سی دی چھت تے کھلو کے نا آپ اذان پڑھتے پے سن، اور آپ نے اذان پڑھی۔ غالباً دو روایت رہے، ایک روایت ہے کہ صبح دی ہے، ایک روایت ہے کہ او ویلا جڑا ہے نا وہ فجر دا ہے، یا ایک روایت مغرب دا ہے ویلا اذان دا۔ اذان دے کے واپس آ رہے مدینہ شریف دی گلی دے اندر گزرے، جدو مولا علی دے انج کرتے دروازے تے انکو گزرے نا تے امام حسن یا حسین پاک دی رون دی آواز آئی، پنگوڑے دے اندر سن، رون دی آواز آئی کہ آپ نے دروازہ کٹکھٹایا، سیدہ پاک فرماندی نے کون ہے؟ آندے نے بیٹا میں تیرا چاچا بلال آیا ہوں۔ واہ، دو صحابی نے، حضرت سلیمان فارسی تے حضرت بلال حبشی، جنہوں نے سیدہ پاک چاچو کہندے نے اور امام حسن حسین پاک نانا کہندے تھا۔ بلال او شرف حاصل ہے کہ امام حسن حسین نانا جی کہہ کے بلاندے سن۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے بیٹا اے حسین یا حسن کیوں رو رہے نے؟ آکھے میں چکی چلا رہی ہاں تے انہوں نے بھی دودھ پینا اس واسطے رو رہے نے۔ آپ فرماندے نے بیٹا یا چکی میں چلانا تسی حسین نو کھڑاؤ، یا حسین نو جھولا میں چلا دینا تسی چکی چلاؤ۔ آکھیا چچا تواڈے تو حسین چپ نہیں ہون گے، لہذا میں حسین نو کھڑاندی ہاں سلانی ہاں، تسی جڑا چکی چلا دیو۔ ان حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نماز بھول گئی۔ حضرات توجہ کرو، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جناب والا نماز بولے گی کہ نماز دا وقت گزرتا رہا جا رہا ہے، ادھر جناب والا آپ حضرت بلال حبشی چکی چلا رہے ہیں، ادھر چکی بھی پوری ہو گئی، ادھر نماز دا ویلا بھی چلا گیا۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو نماز یاد آ گئی، دوڑے دوڑے گئے ادھر مسجد نبی دے دروازے کے گئے، میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ادھر سامنے نکلتے پہنے آپ دے غلام بھی نال نے، میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ نے ارشاد فرمایا، مسکرا کے فرماندے نے بلال کتھوں آیا ہے؟ بلال کتوں آیا میں؟ عرض کردہ ہے سونیا تیری فاطمہ دی چکی چلاندہ رہا۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ نے نہیں فرمایا بلال نماز چلی گئی، بلال نماز قضا کر دیتی ہو، تو فاطمہ دی چکی چلاندہ رہا، تو علی دے ویڑے بیٹھ کے چکی چلاندہ رہا، تو حسن حسین دی خدمت دے اندر ہی رہا، تو نماز پھچڑ دیتی ہے، تو نماز قضا کیوں کر دیتی ہے، تو گناہ کر دیتا؟ نانا میرے کریم نبی نے ایسا کچھ نہیں فرمایا۔ میرے آقا نے فرمایا غلاموں اور جنہیں جنت دا سردار ویکھنا جے میرے بلال ویکھ لو۔ صحابہ نے عرض کی تھی سونیا
تسی آندے ہو جنتی نوجواناں دے سردار امام حسن حسین نے، اج کہندے ہو جنت دا سردار بلال ہے۔ آپ نے فرمایا ہاں جنت دی سرداری انہاں کول ہے، ایندے کول پھر کیڑی سرداری ہے؟ حضور نبی علیہ السلام نے ارشاد فرمایا ہر ایک نے جنے جنے عمل کمائے ہون گے انہاں دا علاقہ تے ایریا تے محل ہون گے۔ بلال دا ایریا کوئی نہیں، بلال دا محل کوئی نہیں، بلال جنت دے اندر ساری خدمت ہوے گا، بلال جتھے جاوے گا بلال نو کوئی روک ٹوک نہیں ہوے گی، بلال جیڑے بھی محل دے اندر جاوے گا اللہ دے فرشتے پرچیاں سائڈ تے کر کے گردنا جھکا کے آکھن گے سائڈ دے ہو جو ہن بلال آ گیا ہے۔ ہائے کیا فرمایا، گل ختم ہو گئی۔ حضور نے فرمایا بلال کو یہ سرداری ہے کہ ہر ایک دا ایک ایریا ہونا ہے، ایک علاقہ ہونا ہے تے محل ہونا ہے، تے بلال اے دے کول اے آ کہ بلال دے کول ایک علاقہ نہیں، ایک محلہ نہیں، ایک کوٹھی نہیں، ایک بنگلہ نہیں، ساری دی ساری جیڑی جگیر ہے وہ بلال کو ہوے گی۔ بلال جس مرضی کونے چ جانا چاہے جا سکتا ہے، ساری دنیا نو رکاوٹ ہوے گی، ساری دنیا پوچھ کے دوسرے دے محل چ جاوے گی، پوچھ کے جناب والا ٹوکن وہا کے دوسرے دے ایریے چ جاوے گی۔ بلال او ہون گے جڑے بغیر ٹوکن تو جنت دے جڑے مرضی محل چ بھی جا سکتے ہیں، جڑے مرضی کونے دے اندر بھی جا سکتے ہیں۔ اللہ تبارک و تعالی جل شانہ آپ دے حبیب دے صدقے سانو حضور دے نال سچی عشق عطا فرمائے۔ آخری شعر پھر حضرت بلال حبشی دی شان دے اندر ایک پڑھ کے اجازت کہندے نے کالا رنگ تے حبشے دے اور رہن والا کیتا عشق بلال نے اور دل لائے کہ اوے کافر آیا کہ کلمہ چھڑ دے تو اوے پتھر مار دے تلیاں چ او کے لیلا کے تے بلال آ کے عقل ماں او نہیں چڑھنا اور پمیں ویکھ لو تسی او ٹل لا کے اور روپ بلال دا اور رب ول چھڑیا ہر حور دے متے تے دل لاگے۔ اللہ تعالیٰ